عزیزان گرامی قدر، سیرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے آج تیسرا خطبہ جمعۃ المبارک آپ دی شان، فضیلت، منقبت، محاسن، کردار، سیرت جو اللہ نے توفیق دیتی انشاءاللہ بیان کریں گے۔ عزیزان گرامی قدر، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک ایسی شخصیت دے مالک نے جنہ دے کردار، سیرت نو کفار بھی تسلیم کرتے نے، لیکن بعض لوگ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے معترض نے اور عجیب قسم دے اعتراضات کرتے نے اور نازیبا الفاظ، نازیبا جملے اور بے تکے فتوے لگاندے نے۔ سیرت سیدنا عمر فاروق نو بیان کر کے علماء دا اے حق بنتا ہے کہ انہاں اعتراضات نو دلائل دی نظر کر کے مستحسن انداز دے نال جوابات دیتے جان، تاکہ آپ رضی اللہ تعالی عنہ تے کیتے گئے اعتراضات نو دلائل دے نال ثابت کیتا جائے۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایسی شخصیت نے جو نہ اہل شرک دے اندروں نے، نہ اہل نفاق دے اندروں نے، بلکہ آپ دے مشرکاں دے نال سختی کرن والے اور کافراں دے نال سختی کرن والے، منافقین دے نال دو بدو انہاں نو جوابات دین والے آپ ایسی شخصیت نے جو اللہ دے نال اور اللہ دے رسول دے نال محبت کرنے والی شخصیت ہے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نال نے آپ علیہ السلام نے پوچھا، عمر تینوں میرے نال کتنی کو محبت ہے، کتنا کو پیار ہے، کتنی کو عقیدت ہے؟ صحابہ جتھے زبان دے سچے سی اوتھے دل دے بھی کھرے سی۔ کہن لگے، اللہ دے رسول، جان تو علاوہ ہر چیز نالوں مینوں عزیز تے محبوب ہو۔ اے دین بن رہا ہے، شریعت دا نصاب مدون ہو رہا ہے۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے ذہن جو اور کوئی بات ہے، لیکن میرے محبوب علیہ السلام نے محبت دا، اللہ تے اللہ دے رسول دی محبت دا مفہوم سمجھایا۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دسیا، عمر لا یؤمن احدکم
والذی نفسی بیدی لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ آپ علیہ السلام نے محبت دا مفہوم سمجھایا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ اے عمر، کوئی بھی انی دیر تک مکمل ایماندار نہیں ہو سکتا جنی دیر تک وہ اپنی اولاد نالوں ود کے، والدین نالوں ود کے، اہل و عیال نالوں ود کے، پوری کائنات نالوں ود کے مینوں اپنا محبوب نہ بنا۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ آپ علیہ السلام نے محبت دا جدوں مفہوم سمجھایا عمر فاروق رضی اللہ تعالیٰ فوراً سمجھ آ گئی۔ کہنے لگے محبوب جی میں اپنی جان نالوں بھی ود تواڈے نال پیار کردا، اپنی جان نالوں، مال نالوں، اولاد نالوں ود تانوں عزیز تے محبوب سمجھدا۔ آپ علیہ السلام فرماندے نے الان یا عمر، الان یا عمر، عمر آ گل ہوئی نا، ہن گل بن گئی ہے، ہن بات تینوں سمجھ آ گئی ہے کہ محبت دا مفہوم کی ہے، اللہ تے اللہ دے رسول نال کنی کو محبت کرنی ہے، اپنے مال نالوں ود، اپنی جان نالوں ود، اپنے اہل و عیال نالوں ود، اپنی اولاد نالوں ود اللہ تے اللہ دے رسول دے نال محبت کرنی ہے۔ آنا عزیز ساتھیا میں عرض کرام جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے رسول دے نال کتنی کو محبت ہے، کتنا کو پیار ہے۔ آج اسی بھی دعوے دار ہاں بلکہ ہر کلمہ کو ایک کہندا ہے مینوں محبوب نال بڑی محبت ہے، بڑا پیار ہے، لیکن جدو نماز دا پوچھیے، جدو اذکار تلاوت دا پوچھیے، جدو داڑھی دا پوچھیے، پھر ہیلو حجت دے کھڑے ہو جانے ہم۔ اللہ اکبر، اللہ صحابہ دے اندر اے بات نہیں۔ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک ایسا پیار تے محبت کرنے والا صحابی ہے، صحیح مسلم دے اندر ہے اور دیگر احادیث دے اندر اس واقعے دی تفصیل موجود ہے۔ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھروں نکلے نے، چل دیا مسجد نبوی دے دروازے کے گزر ہویا، اندر اینج کر کے نظر پائی نا، چھاتی پائی، ویکھیا تے مسجد صحابہ نال بھری ہوئی۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی مسجد نبوی اندر آ گئے تے دل دے اندر خیال کرتے نے پتہ نہیں کی مسئلہ ہے۔ سارے صحابہ مسجد موجود نے، آ کے صحابہ کو لوگ پوچھتے نے دشمن نے کوئی حملہ کر دیتا ہے، اور سارے یہ تھے موجود، مسئلہ کی ہے، گل کی ہے۔ اللہ اکبر، اللہ۔ یہ صحابہ مسجد نبوی دے اندر بڑے افسردہ غمزدہ سر جھکا کے نیویاں پا کے بیٹھے ہوئے نے۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پوچھتے نے کی مسئلہ ہے؟ ایک کہنے لگے طلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نساؤ
محبوب अलैहिस्सलाम ने अपनी अज़वाजे मुतहरात नू अपनी बीवियां नू तलाक दे दिती है। अल्लाह अकबर अल्लाह। उमरे फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ते सकता तारी हो गया है कि नबी अलैहिस्सलाम ने अपनी बीवियां नू तलाक दे दिती है ते मेरी बेटी हफ्सा भी ते नबी अलैहिस्सलाम दी बीवी है ना। अज असी खबर सुन ली है कि फलां दी भैन नू बेटी नू बच्ची नू तलाक हो गई है। असी उदम मचा लेने असी पता करन तो पहले ही ओदी ऐसी तबीयत साफ कर देने ओनू पता लग जाता है। लेकिन ये उमर फारूक है, एक पासे बेटी है, बेटी दी मुहब्बत है ते दूसरे पासे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मुहब्बत है। अल्लाह अकबर अल्लाह। उमरे फारूक रज़ी अल्लाह तआला चुप कर गए ने ते अपने आप नाल ही बातां शुरू कर दित्तियां ने। कहंदे ने लाज़मन्ना ज़ालिकल यौम, लाजम है कि साहिबे मामला नाल गल कीती जाए। साहिबे मामला कौन ने? जनाबे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैनू जाके जनाबे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल बात करनी चाहिए ते चल पे नबी अलैहि सलातो वसलाम दे नाल ते अपने आप नाल बातां करदे जा रहे ने, सोचदे जा रहे ने। अल्लाह अकबर अल्लाह। और बेटियां वाले हो, बेटियां दे नाल औलाद नाल वालदा मोहब्बत बड़ी होती है, बड़ा प्यार होता है। अल्लाह अकबर अल्लाह। एक खबर जदों सुनी है ना उमर ते की तारी होया है, अपने आप नाल गुफ्तगू शुरू कर देती है। अल्लाह अकबर अल्लाह। सोचन लग पे कि बंदा तलाक उदों ही देंदा है जदों बीवी तंग कर दी है। एवें तो कोई तलाक नहीं ना देंदा कि मैं अल्लाह के रसूल अलैहिस्सलातु वस्सलाम को जाना जाके तो उन्होंने को पूछदा अगर हफ्सा ने भी अल्लाह के रसूल को तंग किया है फिर ओदी भी खबर लेना। अल्लाह अकबर अल्लाह। अपने दिल के अंदर एक क्यासा राइयां करदे करदे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे उजराए मुबारक तक आ गए। अल्लाह अकबर अल्लाह। और आखिरी जुमला, आखिरी बात जो उमरे फारूक रजी अल्लाह तआला ने की कमाल की थी। अल्लाह अकबर अल्लाह। सामने नबी अलैहिस्सलाम दा उजरा आ गया है ते दिल दे अंदर ख्याल पैदा होया है लौ अमरनी बेकतले हम लाक़तुलन्ना। अगर मेरी बेटी हफ्सा ने भी अल्लाह के रसूल अलैहिस्सलाम नू तकलीफ पहुंचाई होएगी मैं अल्लाह की कसम ओनू कतल कर देंगा। लौ अमरनी बेकतले लाक़तुलन्ना। मैं जरूर अपनी बेटी हफ्सा नू कतल कर देंगा। उन्हें भी ते अल्लाह के रसूल नू परेशान किया, तकलीफ दुख पहुंचाई है। अगर उसने इंज किया है अल्लाह के रसूल मैनू हुक्म करन ते मैं उन्होंने कतल ही कर देंगा। अल्लाह अकबर अल्लाह। उधरों नबी अलैहिस्सलातु वस्सलाम दा दरवाजा आ गया है। बिलाल ने वेखिया उमरे फारूक ने रजी अल्लाह तआला अन्हु अबू बकर रजी अल्लाह तआला अन्हु भी इन्होंने भी इजाजत मिल गई है। इंज दरवाजा खुलिया है ते नबी अलैहिस्सलातु वस्सलाम सामने सर झुकाया है, अफसुरदा गमज़दा परेशान बैठे हुए ने। ते उमर रजी अल्लाह तआला अन्हु अबू बकर रजी अल्लाह कहने लगे अबू बकर
लगता है अल्लाह के रसूल परेशान ने, आ खबर मैं सुनिया ने, पर कोई मसला नहीं, मैं जाके ना अल्लाह के रसूल नूं हसा देना। अल्लाह के रसूल एवं अफसरदा गमजदा परेशान अच्छे नहीं लगते। अल्लाह अकबर। अल्लाह नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सामने पेश होए, दो जानू अदब दे नाल बैठ गए। पूछया नबी अलैहिस्सलाम तो, महबूब जी तुसी अपनियां बीवियां नूं तलाक दे दिती है? आप अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, मैं अपनी किसी भी बीवी नूं तलाक नहीं दिती। अल्लाह के रसूल मस्जिद नबी भरी पई है सहाबा नाल, सहाबा गल्लां कर रहे ने, बातां कर रहे ने कि तुसी तलाक दे दिती है। इत्थे रुक के एक मसला और भी समझ लवो, सहाबा सारे सच्चे, सहाबा कुल्लुहुम उदूलन, सारे सच्चे। अल्लाह मुगालता लग सकता है, गलत फहमी लग सकती है, सुबहान अल्लाह। सहाबा नूं मुगालता लगा है, गलत फहमी लगी है। उमरे फारूक रजी अल्लाह तआला जदों पूछया, हुजूर ने फरमाया मैं अपनी किसी भी बीवी नूं तलाक दिती कोई नहीं। एवें आईयां सी मेरे कोल, आके ते कहन लगियां सानू भी कपड़े लीड़े, बेहतरीन लिबास, मलबूसात, सरको बरत, जेबो जवाइश चाहिए। उमर रजी अल्लाह तआला सारी गल समझ गए, कहने लगे अल्लाह के रसूल अज ना घर अजीब ही मामला होया। मेरी बीवी हफ्सा दी अम्मी मैनू कह लगी उमर मैनू को खर्चा दे, तो मैं उन्होंने कहा अजे जरा हाथ तंग है, जदों अल्लाह की रहमत होएगी तेनू देंगे खर्चा, थोड़ा जा सबर कर। लेकिन वो चुप ही ना करे, सिर से ही चढ़ती जाए। मैं उन्होंने बड़ा समझाया, उन्होंने समझ ना आई। अखीर मैं हजूर तंग आ गया, मैं फिर ओदे गर्दन तो दबोच लिया, फड़ी ना जो गोतो दी, तुसी ये काम जाके नहीं घर करना कि मौलवी ने देती इजाजत। हाँ अगर तंग कर दी तो इवें कीता भी जा सकता है। उमरे फारूक रजी अल्लाह तआला ने समझाया, पहले समझाया कि इंसान बन, खर्चा कोई नहीं, और जदों अल्लाह रहमत करेगा कोई पैसे आ जाएंगे देंगे खर्चा। अल्लाह के रसूल मैं जदों फड़िया ना, फिर गर्दन तो गुत तो फड़िया, ते नाल ही ओदा दिमाग ठिकाने आ गया, ते नाल ही अल्लाह के रसूल हस पै। फरमाया उमर इत्थे भी यही रोला है, इत्थे भी आही मसला है। अल्लाहु अकबर। अल्लाह हजे गल्लां हो ही रही ने। उमरे फारूक रजी अल्लाह तआला नो दिया, अल्लाह दे रसूल दिया फौरन कुरान बन के नाज़िल हो गया। जनाबे जिब्राइल अमीन अलैहिस्सलातु वस्सलाम ए कुरान में पाक सूरह अहज़ाब ए कर जाई, सूरह अहज़ाब ए 28 ते 29 नंबर आयत जाके पढ़ी, तर्जुमा वेखी। अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम दे कुरान आ गया है। अल्लाहु अकबर। अल्लाह फरमाते ने मेरे महबूब जी, या अय्युहन नबी कुल अज़वाजिक इन कुंतुन तुरिदनल हयातद दुनिया व ज़ीनतहा फतअलैना उमत्तिअकुन्ना व उसर्रिहुकुन्ना सराहन जमीला। व इन कुंतुन तुरिदनल्लाह व रसूलहु वद्दारल आखिरा फइन्नल्लाह अद्दा लिलमुहसिनात मिनकुन्ना अजरन अज़ीमा। अल्लाह का मुला के वीर ने कुरान पाक नाज़िल नाज़िल कर देता है। फरमाया मेरे महबूब जी मैं तुहानू इख्तियार देना वा, आ मेरी बात अपनी बीवियां दे अगे रख दो, अज़वाजे मुताहरात दे सामने रख
رکھ دیو اگر تانوں دنیا دا مال چاہیے ہے اگر تانوں زیب و زبائش چاہیے ہے اگر تانوں زینت و رونق چاہیے ہے دنیا دی اے دنیا دے گہنے مال سونا چاندی چاہیے ہے اے زرق و بلبوسات چاہیے نے میرے محبوب جی ان ساریاں کو پوچھ لو اللہ اکبر اللہ میرے محبوب علیہ السلام دے نکاح دے اندر آپ دے حرم دے اندر اس وقت 9 بیڑیاں نے 9 ازواج مطہرات نے فرمایا انہاں کولوں پوچھ لو اگر انہاں دنیا چاہیے دنیا دا مال چاہیے تے پھر انہاں بلا لو تے جو کوئی سردہ بندا ہے انہاں دتی جاؤ تے انہاں اپنے عقد دے اندروں اپنے نکاح دے اندروں انہاں فارغ کیتی جاؤ تانوں میں اختیار دیتا ہے اگر انہاں دنیا چاہیے دنیا دا مال چاہیے ہے فرمایا تے انہاں کہہ دیو فتعالینا امتعکنا واسرحکنا سراحا جمیلا پھر انہوں اچھے طریقے دے نال رخصت کر دیو طلاق دے کے تے فارغ کر دیو لیکن انہوں نے سامنے ایک دوسرا پہلو بھی رکھ دیو دوسری بات بھی رکھ دیو وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا انہوں یہ دس دیو اگر انہوں دنیا نہیں چاہیے اللہ تے اللہ دے رسول چاہیے اللہ تے اللہ دے رسول دی محبت چاہیے تے آخرت دا ہمیشہ والا گھر چاہیے آخرت دی رونق چاہیے پھر ایویں گزارا کرنا پائے گا ایویں رکھی مسی ایویں کھانی پائے گی اللہ اکبر اللہ عابد محمد لکھوی رحمہ اللہ فرمانے نے اے پاٹا موٹا پین پر آؤ تے حمد الہی کئیے جیدے نال نکائی گئی ہے نا او دی عزت کرے آکر بندے دے ہوتے کدے وقت اچھا آ جاندہ ہے کدے ماڑا آ جاندہ ہے کدے غربت افلاس آ جاندی تنگی آ جاندی ہے تے کدے اللہ وافر مال عطا کر دیندہ ہے اے نہیں کہ تو زد لا کے بہ جائے میں تے ان میکسی لینا ہے اب بڑیاں دی میکسی ایک سوٹ ہے لاکھ لاکھ 1.5 لاکھ دا میکسی لینی ہے آ جڑا سوٹ سی یہ تو میں ایسی عید تے پایا ہے ہن اگلی عید تے نہیں پانا لے پا لیں گی تو کی ہو جائے گا آج جتی جڑی عید میں جمعے والے دن پائیے ہن ایس فنکشن تے اے نہیں پا سکتے استغفر اللہ بندہ کہندا ہے اللہ دیے بندیے غربت ہی نہیں اور بجلی دا بل دتا نہیں جاندا تے تینوں ایتھے اینے کپڑے بندہ سمجھائے تے عقل والی سمجھ جاندی ہے تے بے شعوری نہیں سمجھ دی اللہ اکبر اللہ حضرت آپ صاحب فرمانے نے پاٹا موٹا پہن پر آؤ تے حمد الہی کئیے اللہ جو دے وے اچار نال کھا لی اللہ تیرا شکر ہے ایک قورمے چورمے نال کھا لئیے الحمدللہ اللہ تیرا شکر ہے اور پاٹا موٹا پین پراؤ تے حمد الہی کئیے اور رکھا مسا جو رب دے کھائیے تے شاکر رہیے اے فاقہ فکر نبی دی حالت نبی دا کردہ حال ہے اے فاقہ فکر نبی دی حالت تے پاوے تابع داران عزت لذت راحت دنیا حصہ اشراران اللہ
اکبر اللہ، میرے محبوب علیہ السلام نو اللہ نے اختیار دے دیتا ہے، میرے محبوب جی انہاں کولوں پوچھ لو اگر یہ تواڈے نکاح دے اندر رہنیاں چاہندیاں نے، اگر یہ تواڈیاں ازواج بن کے رہنا چاہندیاں نے تے پھر ایویں ہی گزارا کرنا پے گا، ایویں ہی رہنا پے گا۔ اللہ اکبر اللہ، انہاں نو ایک دوسرے دے نال مقابلہ نہیں کرنا چاہیے۔ اللہ اکبر اللہ، میری بی بی ماں بچی بیٹی تم بھی خیال کریا کر، اے اپنا مقابلہ دوسریاں نال نہ کریا کر، اے دوسرا دے اسباب وسائل اے مالی معاملات او جاندے نے، تو اپنے مالی معاملات وال ویکھ، اے اگر مقابلے دے اندر آ جائیں گی اے گھر اجڑ جان گے، اے گھر دے اندر بے سکونی آ جائے گی۔ اللہ اکبر اللہ، عمر فاروق رضی اللہ تعالیٰ دس دیتا ہے، اللہ اکبر اللہ، اگر حفصہ دی غلطی ہوئی لو امرنی بے قتل لأقتلنہا، اگر میری بیٹی حفصہ دی غلطی نکل آئی اللہ دی قسمیں میں او دی گردن تن تو جدا کر دیاں گا، جیڑی نبی نو خوش نہیں رکھ سکتی او عمر دے گھر بھی نہیں رہ سکتی۔ سبحان اللہ، اے عمر فاروق رضی اللہ تعالیٰ نے اتنا پیار ہے، اتنی محبت ہے عمر فاروق رضی اللہ تعالیٰ نے۔ اللہ اکبر اللہ، جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ نے روک دے کہ عورتاں جڑیاں نا اے مسجد سے نہ جایا کرن، گھر رہیا کرن، نماز گھر پڑھیا کرن۔ انہاں دے مقابلے چ انہاں دے بیٹے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پیش کر دے ابو داؤد دی کہ نبی علیہ السلام نے فرمایا لا تمنعوا اماء اللہ مساجد اللہ، اے اللہ دیاں بندیاں نو مسجداں جان تو نہ روکو۔ عمر فاروق روک دے رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اے بھی روک دے اور کہنے صلاۃ المرء خیر فی بیتہا، اے عورتاں دی جڑی نماز ہے نا ایک گھر دے اندر بہتر ہے، عورتاں گھر چی رہن، گھر چی نماز پڑھن۔ عبداللہ ابن عمر کی کہنے نے نہ روکو نہ منع کرو، جان دیو اللہ دیاں بندیاں نو مسجد جان دو، نہ روکو۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بھی روک دے اور کہندے کہ نبی علیہ السلام نے کیا سی لا تمنعوا نساءکم، اپنیاں عورتاں نو نہ روکو، اپنیاں عورتاں نو نہ روکو، جان دیو مسجد لیکن اونا دی نماز بیوتہن خیر لہن، گھر دے اندر انہاں دی نماز زیادہ بہتر ہے۔ عمر فاروق رضی اللہ تعالی پابندی لاتی کہ عورتاں مسجد جا کے نماز نہیں پڑھن گے۔ انہاں دی ایک بیوی سی عاتقہ بنت زید، انہاں دے چچا داد بہن سی انہاں دی عاتقہ بنت زید، انہاں دے جڑے بہنوئی سی نا جنہاں دی وجہ تو جنہاں نو قتل کرن جا رہے سی او زید، انہاں دا بہنوئی ہے اللہ نا سعید بن زید، او سعید جڑا ہے او انہاں دا چچا داد بھائی ہے۔ اللہ اکبر اللہ، گل آئی گئی ہے لطیف تکاری دینا، اے بی بی جڑی عاتقہ بنت زید ہے نا اے دی داستان بھی عجیب ہی ہے۔ سبحان اللہ، انہیں پہلا نکاح کیتا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے بھائی زید بن خطاب نال، اے شہید ہو گئے۔ دوسرا نکاح انہوں نے کیتا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ دے بیٹے عبداللہ دے نال، وہ بھی شہید ہو گئے۔
انہوں نے پھر تیسرا نکاح کیتا عمر فاروق نال رضی اللہ تعالیٰ عنہ، یہ بھی شہید ہو گئے۔ اور جس وقت انہوں نے خنجر لگیا سی نا مسجد نبوی دے اندر، اے بی بی پچھلیاں صفحہ نماز پڑھ رہی سی، یہ بھی شہید ہو گئے۔ انہوں نے پھر چوتھا نکاح کیتا زبیر بن عوام نال رضی اللہ تعالیٰ عنہ، یہ بھی شہید ہو گئے۔ سبحان اللہ۔ انہوں نے پھر پنجواں نکاح کیتا۔ بندے کہندے نے نا آ بی بی بڑی منحوس ہے، پہلے دا سر لے لیا، دوجے دا لے لیا، تیجے دا لے لیا، یہ بی بی بس ہی نہیں کرتی۔ لیکن یہ عرب سی، یہ لوگ ایسے سی جڑے عزتاں دے رکھوالے سی۔ پہلے خاوند نال نکاح کیتا شہید، دوسرا شہید، تیسرا شہید، چوتھا شہید۔ زبیر بن عوام رضی اللہ تعالی یہ بھی شہید ہو گئے۔ انہوں نے پھر پنجواں نکاح بلا کدے نال کیتا؟ حضرت امام حسین نال رضی اللہ تعالیٰ عنہ۔ انہوں نے حضرت حسین بن علی رضی اللہ عنہما دے نال نکاح کیتا، یہ بھی کربلا شہید ہو گئے۔ تے مدینے تے یہ گل مشہور ہو گئی کہ جن نے شہادت دے درجے تے فائد ہونا ہے نا، وہ عاتقہ بنت زید نال نکاح کر دو۔ اللہ اکبر اللہ۔ یہ عاتقہ بنت زید انج کر کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے ہو گئیاں، کہنے لگیاں عمر حدیثاں تینوں بھی بڑی آندیاں نے، پر حدیثاں میں بھی نبی علیہ السلام کو سنیاں سی، حدیثاں میں بھی نبی علیہ السلام کو سنیاں سی۔ میرے محبوب علیہ السلام نے کیا سی، اذا استاذنکم نساؤکم الی الصلاۃ فلا تمنعوہن۔ میں محبوب علیہ السلام نے کولو سنیا سی کہ اگر تہاڈیاں عورتاں بچیاں بیبیاں اے مسجد جا کے نماز پڑھن دی اجازت لے لین، فلا تمنعوہن، انہاں نوں روکیا نہ کرو۔ عمر جی تسی سختی کر دے ہو، اللہ دے رسول نے تے سختی دا حکم ہی نہیں دیتا۔ میں تہاڈی بیوی تہاڈے کولوں اجازت لے رہی ہاں اور محبوب علیہ السلام دی حدیث پیش کر رہی ہاں۔ عاتقہ بنت زید رضی اللہ تعالیٰ عنہ نے اے جدو روایت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے رکھی ہے، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فوراً رجوع کر لیا، فرمایا ہاں میں پہلے سختی کردا سی، لیکن عاتقہ تو مینوں محبوب علیہ السلام دا اے فرمان یاد کروا دیتا ہے، آج تو بعد میں عورتاں نوں مسجد جان تو نہیں روکاں گا، منع نہیں کراں گا۔ اللہ اکبر اللہ۔ اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اتنی محبت ہے میرے محبوب دے فرمان دے نال، اتنا پیار ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے محبوب علیہ السلام تشریف فرمان ہے، جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر تورات دا ورقہ ہے، تورات دا نسخہ ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فجعل یقرأ، اینو پڑھدے آ رہے ہیں، پڑھدے آ رہے ہیں۔ میرے محبوب علیہ السلام نے کول جناب عمر جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما رہے، اللہ تشریف فرما بیٹھے ہوئے نے۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ آ گئے، آ کے کہنے لگے محبوب جی اے عزیز ساتھیا، سانو کنیاں کو محبتاں نے، اللہ تے اللہ دے رسول دے نال کننا کو پیار ہے، ذرا توجہ کرنا، اور تینوں تے 5 وقت نماز پڑھن دی فرصت نہیں، اور نبی علیہ السلام نے احکامات منن دی فرصت نہیں۔ اے صحابہ میرے محبوب دے نال کنیاں محبتاں کر دے، کنا پیار کر دے۔ اللہ اکبر اللہ۔ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا محبوب علیہ السلام تشریف فرمانے، نال ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے، تے کہن لگے محبوب
محبوب جی هذه نسخة من التوراة فجعل يقرأ، اے محبوب جی اب میرے ہاتھ دے اندر تورات دا نسخہ ہے، تورات دا ورقہ تے پڑھن لگ گئے، جویں جویں پڑھتے جا رہے نے اے ورقے نو اے تورات نو تو ویکھ کے پڑھتے جا رہے نے تے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے رسول دا چہرہ پڑھتے جا رہے نے۔ اللہ اکبر اللہ ووجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتغیر، عمر تورات پڑھتا جا رہا ہے تے نبی دا چہرہ متغیر ہوتا جا رہا ہے۔ اے عمر تورات پڑھ رہا ہے، اے تورات پڑھ رہا ہے، عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے جناب ابو بکر حضور دے چہرے وال ویکھدے نے تے غصے نال چہرہ حضور دا اے سرخ ہو رہا ہے، لال ہو رہا ہے۔ اللہ اکبر اللہ، آخر کار ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بول پہ کہنے لگے ساکلیک سواکلو یا عمر ما ترى بوجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے عمر تینوں تیری ماں گم پائے، تینوں گم پان والیاں گم پان، تو اپنی ماں ہی نہ لبے۔ اللہ تو حضور دے چہرے وال نہیں ہوئے کھریا، تو تورات پڑھتا جا رہا ہے، نبی علیہ السلام دا چہرہ متغیر ہوتا جا رہا ہے۔ اللہ اکبر اللہ، جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدو چہرے وال ویکھیا سمجھ گئے کہ حضور غصے دا اظہار کر رہے ہیں، انج کر کے تورات نو بند کر دیتا ہے تے کہن لگے حدیث دے الفاظ نے کہیں میں نے فقال اعوذ باللہ من غضب اللہ وغضب رسولی رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میں اللہ دے غصے تو پناہ منگدا وا، میں محبوب علیہ السلام دے غصے تو پناہ منگدا وا۔ محبوب جی میں تے ایویں پڑھ رہا سی، اے تورات اے صاحب تورات، اللہ اکبر اللہ، اے قرآنی نسخہ اے آسمانی نسخہ میں پڑھ رہا سی۔ محبوب جی تسی غصہ کر گئے ہو، اللہ اکبر اللہ تے نال ہی کہہ دیتا رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اللہ دے رسول میں اعلان کر رہا ہوں آج محبت، محبوب جی میں اعلان کر رہا ہوں اسی اللہ دے رب ہون تے راضی، اسی اللہ دے رب ہون تے راضی، اسی اسلام دے دین ہون تے راضی، اسی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نبی ہون تے راضی۔ اللہ اکبر اللہ، آپ نے صلاۃ و سلام فرماندے نے اے عمر سن والذی نفسی بیدی محمد لو بدا لکم موسیٰ حیّا فاتبعتم وترکتمونی لزللتم عن سواء السبیل۔ نبی علیہ السلام فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ دی قسم جیدے ہاتھ دے اندر محمد دی جان ہے۔ اللہ اکبر، فرمایا اگر تو تورات دی گل کر رہے ہے عمر، اگر صاحب تورات مساوی آ جائے تے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع نہ کرے تے تسی بھی میری اتباع نہ کرو، تسی سارے مینوں چھڈ کے میری محبت دا دامن چھوڑ کے تے موسیٰ دے نال محبت
ضللتم عن سواء السبیل، تسی میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت تو دور ہو کے تیل پیچھے لگ جاؤ موسیٰ دے، فرمایا تسی سارے گمراہ ہو جاؤ، استغفر اللہ، سارے گمراہ ہو جاؤ گے۔ معلوم ہویا اے صحابہ نو اللہ دے رسول دے نال بڑیاں محبتاں سی، تے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے کتنی محبت ہے، تے تائیں تے اللہ نے محبت دے اندر آ کے عمر فاروق رضی اللہ تعالیٰ دی شان دے اندر آیت اتار دیتی، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکمونک